آقا کریم علیہ السلام دا عشق اپنی زندگی دا مشن بڑا گنو کہ حضور علیہ السلام آقا دی محبت اللہ دی عزت دی قسم گنبد خضرا دی قسم تاجدار مدینہ دی قسم اے دنیا دی زندگی اے دنیا دی آرائشوں اے دنیا دا مال و اسباب اے دنیاوی جاہ و جلال اے دنیاوی رتبے اے دنیاوی عیش و عشرت ان سب کو بد کے اگر کوئی چیز ہے تو آقا دی محبت ہے کیوں اس سب کو چتھائی رہے ہیں قیامت دا جڑا منظر ہو سے اون جہاڑے اگر کوئی ترن والا ہو سے اور اگر ترسے تو صرف وہ شخص ہو سے جنہیں دل دے وچ آقا علیہ السلام دی محبت ہو سے